ہیلو گائز، السلام علیکم۔ میں ٹیوشن آندا پیا ہوں، راہ چ بارش آئی، اتنی آئی ہے کہ بازار سارا بڈ گیا۔ تے تساں ویکھ سکدے ہو، اچھو ہور انجوائے کر رہے ہن۔ اے جانور ٹھڈ توں ٹنٹرے کھلے، بکریاں یعنی کہ ویکھ لی۔ اے اج دا موسم چیک کر لیو، ویکھ نظارے۔ اتنا مینہ آیا کہ نہ اتھوں لنگھیا جاندا، نہ ٹپیا جاندا۔ آ مگروں میرے ویکھ، ہن میں وچ ہی ٹپاں، مولا ہی طاقت سی رکھسی۔ ویکھ لیو نظارے، میں وچ ہن ٹپ تے اگاں جاونا ای آ تے۔ میں وچ ٹپیا جانا، دعا کرو ڈھٹھا نہ پیواں۔ آ اگوں دا ماحول ویکھ لیو تساں سارا۔ بارش آوے تاں اینج دا ماحول ہوندا پنڈ اچ۔ ہن اللہ کیتا میں ٹپ گیا، ویکھ لیو آ اتنا پانی جاگ تے ٹپیا۔ آ میرے نال دا ماحول چیک کر لیو۔ ادھر مینہ آوے تو گٹراں سما جاندا، سادے راہ نالیاں کسیاں دا پانی ویکھو، این ٹپدا کسیاں دے وچوں پلاں دے ہیٹھوں، بڑا خوبصورت لگدا ویکھو۔ نالیاں، ندیاں، کسیاں دا پانی سارا کھیت وچ آ گیا، کھیت سرسبز ہوندا جاندا۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ ملساں، فل ولاگ ویکھ اور مہربانی۔